اج پتہ لگا ساڈے مسلک دا اک مولوی ہے تے ڈاڈھا جیہا، ایہہ مولانا فضل احمد چشتی صاحب، اوہ جدید ٹیکنالوجی دے اینا خلاف کیوں ہے، ہن سمجھ آئی ہے۔ اس بندے دیاں کیسٹاں سنیا کرو، سمجھ لگے کہ جدید ٹیکنالوجی دے نقصان کی نیں۔ باپ، پیو، بھرا، ایہدی تمیز نہیں رہ گئی، بے حیائی سرعام ہو گئی۔ فیشن اینا ہو گیا کہ کڑیاں دے لباس مرد پاندے نیں، پینٹاں اور شرٹاں تے جین کڑیاں پاندیاں نیں۔ میرے نبی نے ایہہ تبلیغ کیتی ہے؟ کیہدا کلمہ پڑھدے ہو؟ جے محمد دا کلمہ پڑھدے ہو تے فیر میرے رسول نے ایہہ تربیت نہیں کیتی۔ قسم رب دی، پہلے میں وی سوچدا سی کہ ایہہ چشتی جوان اینا خلاف کیوں بولدا ہے۔ ہن سمجھ لگی ہے کہ اوہ حقیقت کہندا جدوں ایہدے اثرات نظر آؤندے نیں۔ ایہہ مکس تعلیم جیہڑی یونیورسٹیاں چ دتی جاندی ہے کڑیاں تے منڈیاں دی، تے ایہہ موبائل دی لعنت، ایہہ کدی گھر بہہ کے سوچیں کہ ایہدے نقصان کی نیں۔ اک میں ایہدے تے زیادہ نہیں بحث کرنا، صرف اینا چاہنا اللہ ہدایت دیوے۔ میریاں بچیاں، اوہ لباس پاؤ جیہڑا خاتون جنت نے پہنیا۔ قسم رب دی، میرے نبی نے کہیا، علی، جا، اج سورج غروب نہیں ہو رہیا، میری بیٹی دا اک وال ننگا ہے۔ فاطمۃ الزہرا دی سیرت پڑھو میریاں دھیاں۔ عورت سوہنی اوہ لگدی ہے جیہڑی کپڑیاں چ ہووے۔ ایہہ لباس چند دن دی زندگی ہون تے بیٹھیاں بیٹھیاں پھوک نکل جاندی ہے۔ تو بہرحال اللہ تعالیٰ دی ذات، گج کے آمین کہو، اس بے حیائی دے فیشن توں بچائے۔ میرے عزیز دوستو، میں اینے بڑے پنڈال وچ اک گل کرن لگا۔ ایہہ میرے مسلک دے اک بہت بڑے خطیب نیں، بہت بڑے خطیب، حضرت علامہ فضل احمد چشتی صاحب لاہور دے۔ میں انہاں دا، ایہہ منبر رسول تے بہہ کے جیہڑا جھوٹ بولے، اوہ بے ایمان ہوندا ہے۔ میں انہاں دا بہت بڑا فین ہاں۔ انہاں میریاں اک دو غلطیاں کڈھیاں، میں انہاں نوں تسلیم کر لیا۔ میں کہیا، حضور ٹھیک ہے، جیویں تسی کہندے ہو، ایہہ صحیح ہوئے گا۔ میں انہاں دے علم نوں اج وی سلام کردا، کل وی سلام کردا ساں، آؤن والے کل وی سلام کردا۔ حقیقت ہے، واللہ باللہ، میری زندگی چ اگر علم دی دنیا وچ کسے دا میں احترام کردا تے اوہ حضرت علامہ فضل احمد چشتی صاحب۔ میں منہ تے گل کردا، ایتھے وی ریکارڈ ہو گیا نا، ایہہ ریکارڈ ہو رہیا ہے۔ اج وی، کل وی، اوہ بندے جیہڑے دلوں منافق نیں، نہیں کردے تے اتوں اتوں کہندے نیں، اوہ ہور نیں۔ میں کل وی دلوں احترام کردا سی، اج وی۔ جیہڑا انسان کسے دی غلطی کڈھے، اوہ عظیم ہوندا ہے، اوہ استاد ہوندا ہے۔ انہاں نے چند اک مسائل دی، اور اس گل نوں 1.5 سال ہو گیا یا سال کم از کم، انہاں پوائنٹ آؤٹ کیتا۔ بعد وچ اس عظیم بندے دا جملہ میرے واسطے بہت بڑا ہے کہ آپ بڑے سلیم الطبع انسان ہیں۔ اس توں وڈی کوئی بات نہیں۔ میری سمجھ توں باہر ہے کہ میرے بارے چ کوئی کجھ کہوے، کوئی ناراض ہووے، مینوں غصہ نہیں لگدا تے لگنا تہانوں وی نہیں چاہیدا سی۔ جے تسی غصے ہو تے میں بس چا کراں۔ بولو، جے کہو میرے بارے کوئی اشتہار چھاپدا ہے، میرے بارے کوئی کجھ کہوے، اللہ نے جیہڑی عزت کسے نوں دتی ہے، اوہ میں تہانوں حقیقت حال دسی۔ انہاں نے، چنگا بندہ اوہ ہوندا ہے جیہڑا اپنی غلطی، بولو تے سہی، من لوے، جیہڑا کہوے جی ٹھیک ہے حضور تسی صحیح کہیا تے میری ایہہ غلطی سی، درست ہے۔ اوہنوں غلط رنگ دینا، اوہ دین والے رنگ ہور نیں۔ ایہہ نہیں سی کرنا چاہیدا۔ نہیں معلوم کہ ایہدی وجہ کی ہے، ایہہ میں نہیں سمجھدا، میری سمجھ توں باہر ہے۔ بہرحال جو بھی ہے میرے بیٹے، جے تسی میرے توں بیزار ہو تے میں بند کر دیاں تقریر۔ نہیں، پچھلے بولو۔ نہیں، جے تہاڈا موڈ خراب ہے میرے بارے تے میں چھڈ دیاں۔ اگر اوہی حوالہ ہے تے میں پوری گل دس دتی ہے، جے کوئی ہور حوالہ ہے تے مینوں اوہدا علم نہیں، مینوں اوہدا علم نہیں۔ جے اوہی حوالہ ہے تے میں پوری گل دس دتی ہے کہ حضرت صاحب نے مینوں فون کر کے کہیا، تیرے فلانے خطاب وچ ایہہ غلطی سی۔ اوہ میں کہیا جناب ٹھیک ہے جی، ایہنوں حضور میں درست کر لواں گا۔ تسی اصلاح فرمائی ہے، تسی کیونکہ بہت بڑے خطیب تے عالم ہو۔ اوہ گل ختم ہو گئی، اوہ خوش ہوئے، فیر ٹھیک ہے۔ اوہنوں بعد وچ غلط رنگ دینا، ایہہ مناسب نہیں سی۔ دیکھو نا جی، میں اک بچے نوں کہواں، بیٹا، میں کہنا دو تے دو پنج ہوندے نیں، تے مینوں کوئی کہوے نہیں چار ہوندے نیں، تے چنگا اوہ جیہڑا من لوے۔ بولو تے سہی، من لوے۔ میری ایہہ دعا ہے کہ اس شیر نوں اللہ زندگی دراز کرے اوہدی، اور اوہدے علم توں دنیا استفادہ کرے، اور باقی جیہڑے ایہو جیہا میرے بارے چ کہندے نیں، اللہ انہاں نوں جزائے خیر دے۔ اج